عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين.
ذی وقار پیارے بزرگوں، نوجوان بھائیوں، بچیوں، قابل احترام معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں، بہنوں، بچیوں، اللہ سبحانہ و تعالی دے گھر دے اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے حاضری ہوئی ہے۔ اللہ تعالی اپنی بارگاہ دے اندر سب دی حاضری مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنان، اور اللہ سبحانہ و تعالی اول وقت تے جمعۃ المبارک دی ادائیگی کرن دی اہل ایمان، اہل اسلام نو اللہ تعالی توفیق عطا فرمان۔ اللہ سبحانہ و تعالی نے جمعہ دے دن نو بڑی عظمت فضیلت عطا فرمائیے۔ سارے دناں دا سردار جمعۃ المبارک دا دن ہے، اور اے اہل ایمان، اہل اسلام دا خوشی دا، عید دا جمع ہو کے اللہ دی بندگی کرن دا دن ہے۔ اس دن اللہ سبحانہ و تعالی نے اپنے محبوب علیہ السلام نو حکم بعد اپنی امت تک پہنچان دا اللہ تعالی نے حکم دیتا ہے، اور کیا ہے کہ اس دن غسل کرو، صاف ستھرا بہترین لباس پہنو، خوشبو استعمال کرو، مسواک کر کے زلفاں اندر، بالا اندر تیل لگا کے اول وقت مساجد دے اندر آ کے جمعہ ادا کرن دا حکم اللہ سبحانہ و تعالی نے نبی علیہ السلام نو آپ دی امت تک اے حکم پہنچاننا کیا ہے۔ اور اس دن سانو چاہیے، ساری ذمہ داری عائد ہوندی ہے ساڈے تے کہ اپنے بچیاں نو اسی نال لے کے تیاری کرا کے مساجد دے اندر لے کے آئیے، اور انہاں نو اس دل دی عظمت اور فضیلت دسیے۔ صرف علماء دی ذمہ داری نہیں، اے ہر مسلمان مرد عاقل بالغ دی ذمہ داری ہے کہ وہ آپ بھی اور اپنے بچیاں نو بھی اس دن دی اہمیت، افادیت، فضیلت دسے، اور یہ دی تیاری خود بھی کرے اور اپنے بچیاں نو بھی کرا کے مساجد دی طرف لے کے آئے۔ کیونکہ کل قیامت دے دن اللہ تعالیٰ نے سانو اس دے بارے پوچھنا ہے۔ جو اولاد دیتی ہے نا، یہ اولاد جو مرضی کر دی رہے، جس طرح بد عمالیاں کر دی کرے، اسی ذرا دھیان نہیں کرتے۔ انہاں دی بد عمالیاں دا خمیزہ سانو دنیا اندر بھی بھگتنا پیندا ہے بسا اوقات، اور کل قیامت دے دن جڑا بھگتنا پینا وہ تے بھگتنا ہی پینا ہے۔ امام بخاری رحمہ اللہ نے صحیح البخاری دے اندر بیشتر اے حدیث جڑی لے آندی ہے کہ ہر بندہ اپنے فیملی دا جو ممبر ہے او دے کولوں دی فیملی دے بارے قیامت دے دن باز پرس ہوئے گی، اور اللہ سبحانہ و تعالی نے اس دن کئی ایسے بد نصیب ہونے نے کہ جنہیں ذمے اللہ تعالیٰ نے نیکیاں ہیں نے لیکن دجیاں دے گناہ ڈال کے انہوں جہنم میں چاہوں دے منہ ڈال دینا ہے۔ کتے اسی بھی اس لسٹ دے اندر نہ آ جائیے، اس واسطے اپنی ذمہ داری انہوں نبھایا کرو، اور اپنے بچیاں نو بتایا کرو کہ جمعہ دے دن دی عظمت کیا ہے، جمعے دے دن دا مقصد کیا ہے۔ اے دن اللہ نے سارے دنوں دا جو سردار بنایا، اے دا فائدہ بتایا کرو اپنے بچیاں نو، اور نال لے کے آیا کرو بچیاں نو، نوا کے سونے کپڑے پا کے، جڑے بچے سمجھدار نے انہاں بچیاں نال لے کے آیا کرو۔ اللہ سبحانہ و تعالی نے جس وقت آدم علیہ السلام نو بنایا ہے تو اللہ تعالیٰ کہتے ہیں ثم صورناکم ثم قلنا للملائکۃ اسجدوا، فرمایا وَلَقَدْ خَلَقْنَاكُمْ، اے آدم اسا تینوں پیدا کیتا ہے، بنایا ہے۔ جس وقت اسی تینوں بنا لئیے
اور تیرے اندر اپنی روح ڈال دئیے۔ اللہ اکبر، جس وقت تینوں بنایا اور تیرے اندر اپنی روح ڈالیے، اور اس تو بعد اساں کیا سارے اپنے ملائکہ فرشتے آنو کہ میرے آدم نو سجدہ کرو۔ ثم قلنا للملائکۃ اسجدوا لآدم، پھر کیا سارے آدم دے سامنے سجدہ کرو۔ فسجدوا الا ابلیس، تمام نے سجدہ کیتا سوائے ابلیس تو۔ جاؤ لال شرٹاں نو پھڑ کے اندر لے آئے نکمے نو، تیرے کن بھن چھڑے بے وقوفا، جدوں مسجد جو شرارت ہے تینوں اور کام ہی کوئی نہیں، کوئی سکون نال بیٹھو۔ تو آدم علیہ السلام نو فرشتے والے اللہ دے حکم نو سامنے رکھ کے سجدہ کیتا ہے، کیونکہ حکم اللہ دا ہے، اور اللہ ذوالجلال والاکرام جو حکم دین وہ خالق ہے، وہ جو چاہے وہ کروا سکتا ہے، اور جیڑا چاہے اللہ وہ حکم دے سکتے نے۔ تو اللہ تعالیٰ نے حکم دیتا ہے، تمام فرشتیاں سجدہ کیتا ہے سوائے ابلیس تو، یہ اڑ گیا۔ اللہ لم یکن من الساجدین، اس نے سجدہ نہیں کیتا۔ تو اللہ تعالیٰ کہنے لگے کیا تینوں اے بات دی سمجھ نہیں آئی کہ تو میرے آدم نو سجدہ کر جدوں کہ میں حکم دیتا ہے؟ اللہ اللہ کہنے لگے قال ما منعک اللہ تسجد اذ امرتک، تو سجدہ کیوں نہیں کیتا جب کہ میں تینوں حکم دیتا ہے؟ جدوں میں سجدے دا کہا تو سجدہ کیوں نہیں کیتا؟ تو کہنے لگا قال انا خیر منہ، میں انہوں سجدہ قیاس دی بنا تے نہیں کیتا، میں انہوں سجدہ اس واسطے نہیں کیتا کہ اے مٹی تو بنایا گیا ہے، مٹی نو گوندیا گیا ہے، سڑی گلی مٹی لئی گئی ہے، اس مٹی دے اندر پانی ڈال کے کئی دن تک انہوں رکھ دیتا گیا ہے، جدو دے اندر اس سران آن لگ پئی ہے، بدبو آن لگ پئی ہے، پھر اس مٹی نو گوندیا گیا، پھر اس تو آدم دی تخلیق کیتی گئی، پھر انہوں سجدہ او دے اندر روح ڈالی گئی، پھر انہوں سجدے دا حکم دیتا ہے۔ اس بنا تے میں انہوں سجدہ نہیں کیتا، کیوں انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین، اگر میں اگ تو بنیا، اے مٹی تو بنایا گیا ہے، اس واسطے میں سمجھا کہ میری فضیلت یہ تے زیادہ ہے، میرا درجہ زیادہ ہے، میں تو بہتر ہاں، اور بہتر ہو کہ میں بدتر نو کیوں سجدہ کرا۔ اللہ اللہ اڑ گیا۔ اللہ اکبر۔ تو اللہ سبحانہ و تعالیٰ نے انہوں اپنی عدالت جو اپنے ہاں انہوں اللہ نے دور کر دیتا، اور کیا قال فاہبط منک، فرمایا دفع ہو جا، فاہبط منہا، فرمایا دفع ہو جا، اس تو نکل جا۔ اللہ اللہ فما یکون لک ان تتکبر فیہا فاخرج انک من الصاغرین۔ تو جو تکبر کیتا ہے نا، تیرے اس تکبر دی بنا تے تینوں لائق نہیں سی کہ تو تکبر کر، کیونکہ حکم میں رب دے رہا، اور میرے رب دے حکماں دے سامنے جڑا اڑدا ہے نا، او بندہ متکبرہ ہوندا ہے۔ اج کنے حکم نے رب دے جنہاں دے سامنے اسی اڑ رہے ہیں؟ کیا ایک حکم اللہ دا جس نے تسلیم نہ کیتا انہوں اللہ نے اپنی عدالت چو لعنتاں دا توق پا کے ددکار دیتا، تے جڑے اسی اینے اللہ دے حکم دے سامنے اڑنے ہیں، ساڈا کی حال ہونا ہے؟ اللہ اکبر۔ سوچنے دی بات ہے، ایک سجدہ نہ کرن دی وجہ تو
ابلیس شیطان دا اے حال ہے، قیامت دے دن تک اللہ تعالیٰ نے تے لعنتاں دا حکم دیتا ہے، اور لعنتاں پیندیاں نے اور پیندیاں رہن گیاں، اور اللہ نے لعنتاں دا توق پا کے انہوں اپنی بارگاہ چو راندہ درگاہ کر کے نکال دیتا ہے۔ اللہ اللہ۔ اور اہل ایمان اہل اسلام نو حکم دیتا ہے کہ تسی اے دے شر تو میری پناہ طلب کریا کرو، اور کیا کرو؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اللہ اللہ، اللہ میں تیری پناہ اندر ہونا اس شیطان ملعون دے شر تو جو تیری عدالت چو راندہ گیا ہے، تیری عدالت چو جن تے پھٹکار پئی ہے، لعنتاں دا توق پیا ہے۔ اللہ اکبر۔ تو یہ اللہ نو کہنے لگا، اللہ کہنے لگا انکا من الصاغرین، فرمایا تو ہن ذلت دا توق تیرے گل دے اندر ڈال دیتا گیا، اور تو قیامت دے دن تک ذلیل ہوئے گا۔ پھر انہیں اپنی صلاح نہیں کیتی کہ اپنی صلاح کر لے اللہ تعالیٰ کے جڑا کہ او معافی منگے اور کہے کہ ٹھیک ہے ربا جو تو کہنا ہے، بلکہ اڑیا رہا اور کی کہنا ہے؟ قال ربی انظرنی الی یوم یبعثون، اللہ پھر انج کر قیامت دے دن تک منو مہلت دے دے، منو ٹھل دے دے کہ میں کی کراں۔ اللہ اللہ، میں تیرے بندیاں نو تیری عبادت تو روکدا رہاں اور انہاں نو گمراہ کردا رہاں، اور لعب دے اندر انہاں نو مصروف رکھ کے انہاں کو مشغول کر دیا کہ ربا اے تیری عبادت دا انجی ذہنوں بھولی جان، نت نئے نئے کھیل تماشے انہاں نو میں او بتاواں اور انہاں دی طرف انہاں نو راغب کراں، اور اے دے اندر ایسے مصروف مشغول ہون کہ اے تیری عبادت تو انجی جڑا کہ آری ہو جان۔ قال ربی، اے میرے رب، الا انظرنی الی یوم یبعثون۔ اللہ اللہ، تو کہنے لگا کہ میں کی کراں؟ فَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ، میں تیرا جڑا سیدھا رستہ ہے جدے تے چلیا صراط مستقیم تے بندہ گامزن ہو جاندہ ہے، ہدایت تے آ جاندہ ہے اور تیری جنت دا راہ پا جاندہ ہے، اللہ میں انہاں راواں تے بہ کے تیرے بندیاں نو بھٹکاندا رواں۔ شیطانی رستے جڑے نا وہ بڑے بہت زیادہ جلدی جڑا نا بندہ انہاں تے جڑا ہے وہ چل پیندا ہے، نیکی دی طرف مشکل اور بدی دی طرف آسان جڑا کہ یہ لوگ لگتے ہیں، اور یہ سب شیطان دے ہتھ کنڈے نے، شیطان دے رستے نے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، فرمایا کہ شیطان دی راواں تو بچے آ جائے، شیطان دی پیروی تو بچے آ جائے۔ اللہ پاک نے کیا ہے؟ اللہ تعالیٰ فرماندے نے شیطان دی قدمہ دے پیچھے نہ چلے آ جائے، وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ۔ اللہ کہتے ہیں تہاڈا واضح دشمن ہے، ایدی دشمنی تہاڈے ماں باپ تے ظاہر ہوئی ہے، اور آدم ایڈی حسی جنت دے اندر رہندے سن، آدم اور حوا نو جنت دے حسی محلہ چو نکال کے نے دنیا دے بکھیڑے اندر پا دیتا ہے۔ اور اللہ اللہ، اس دیاں چالاں بڑیاں خطرناک نے۔ اللہ پاک کہتے ہیں پہ تو بچو، اور اس واسطے اللہ تعالیٰ نے حکم دیتا ہے، فرما میری عبادت دی طرف آؤ، میری بندگی دی طرف آؤ۔ اللہ اکبر۔ اے جتنے کھیل تماشے سب شیطان نے دسے نے، اور سب شیطانی راواں نے، کیوں کہ انہاں دے اندر پہ کے بندہ عبادت تو غافل ہو جاتا ہے، عبادت دے اوقات بھول جاتا ہے۔ ادھر ایک کھیل شروع کیتا ہے، اور وہ کھیل ایسا طویل ہویا ہے کہ وہ دے اندر نماز بھی چلی گئی،
اللہ دی بندگی دا وقت ضائع ہو گیا۔ اللہ اکبر۔ سیدنا سلیمان علیہ السلام ایک دن اپنے استبل دے اندر آئے، بہترین کمال قسم دے گھوڑے بدے نے، اور گھوڑیاں دے نال جڑا نا دھیان لگ گئے۔ حالانکہ اسلام نے گھوڑے نو ایدا رکھنا اینو مرغوب مشغلہ کیا ہے۔ اسلام نے 4 کھیل جڑے نے اے سانو دیتے نے، وہ کیڑے کیڑے نے؟ انہاں نے فرمایا تیر اندازی کرو، نشانہ بازی کرو، تاکہ کل کلا دشمن نال تہاڈا ٹاکرا ہوئے تے رب دی زمین تے رب دے دشمن جڑے نے تہاڈا نشانہ اینا ٹھیک ہوئے، اینا تیز ہوئے، اینا درست ہوئے کہ رب دے دشمن مارو۔ اپنے آتے نہیں ازمانا، دشمن اسلام، دشمن رسول جو نے انہاں تے۔ اور دوسرے نمبر تے فرمایا تیراکی جڑی ہے اینو اپناؤ۔ تیراکی تو مراد پانی دے اندر تیرنا ہے، پانی دے اندر تیراکی دا حکم اسلام نے دیتا ہے، اور بہترین کھیل ہے، بہترین کھیل ہے نشانہ بازی، تیر اندازی، نیزہ بازی، بہترین کھیل ہے اسلام دا۔ دوسرا کھیل ہے تیراکی، یعنی پانی دے اندر تیرنا۔ کسی وقت اگر تسی ایسی جگہ تے ہو جتھے رستہ نہیں، پانی ہے، تاکہ کم از کم تانوں تیرنا تے آئے نا، تیر کے تسی اپنی منزل تے رواں دوا ہو جاؤ۔ تیسرا کھیل اسلام نے دیتا ہے، اللہ اکبر، فرمایا گھوڑ سواری ہے، گھوڑ سواری اپناؤ۔ اللہ تعالیٰ نے گھوڑیاں دا ذکر قرآن اندر کیتا ہے، فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا۔ کمال دی بات ہے، سبحان اللہ، قربان جائیے، اللہ پاک نے گھوڑیاں دا ذکر کیتا ہے قرآن وچ۔ اللہ نے سورت ہی نازل کر دیتی ہے، سورہ العادیات۔ او گھوڑے جڑے رب دے رستے چ دوڑن والے اور جرت والے، اور جدو دوڑتے نے انہاں دے قدماں دے وچوں چنگاڑیاں نکلدیاں نے، اللہ اللہ، ہوا دی طرح اڑنے والے گھوڑے، یعنی دوڑنے والے گھوڑے۔ اما جی عائشہ رضی اللہ عنہا نے نا گڈیاں بنائیاں سن اور گھوڑے بنائے، اور انہوں نے پر لگے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ آئے، اما جی عائشہ رضی اللہ عنہا انہاں دے نال کھیل دیاں، بچے کھیل دے پاس رکھے۔ تو آپ فرماندے نے عائشہ گھوڑیاں نو پر لگے ہوندے نے؟ آپ فرماندیاں نے محبوب نبی جی جنت جڑے رب نے گھوڑے رکھے نے انہاں دے پر نہیں ہے والا۔ کمال دی بات۔ تو آپ مسکرا پے، جنت دے اندر جڑے گھوڑے نے انہاں دے پر نے، ایک گھوڑا جنت وچ وی ہے، اللہ اکبر۔ تو یہ کھیل اسلام نے دیتا ہے، فرمایا یہ کھیل اپناؤ، اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کہ اے میرے محبوب پیغمبر، سیدنا سلیمان دا واقعہ ذرا اس کتاب دے اندر میں تواڈے ساتھ تواڈے تے نازل فرمایا، انہوں پڑھو اور انہوں پڑھ کے سناؤ۔ فرمایا اِذْ عُرِضَ عَلَيْهِ بِالْعَشِيِّ الصَّافِنَاتِ الْجِيَادِ۔ اللہ اللہ، حضرت سلیمان علیہ السلام دے سامنے جدو گھوڑے پیش کیتے گئے نا، تے حضرت سلیمان انہاں دی گردن تے انج ہاتھ پھیر رہے نے، پشت تے ہاتھ پھیر رہے نے اور خوش ہو رہے نے، اور کہندے نے کیا کمال دے گھوڑے نے۔ انہاں اندر اتنے مشغول ہوئے کہ انہاں دا جڑا عبادت دا وقت سی نا وہ ضائع ہو گیا۔ اللہ اللہ۔ تو حضرت سلیمان علیہ السلام بعد دے اندر انہوں نے احساس ہویا، پریشان ہوئے، اور انہاں سارے گھوڑیاں دیا گردناں کٹ دیتی، انہوں نے اللہ دے رستے اندر قربان کر دیتا۔ اور کیا کہ جیڑی چیز منو اللہ دی عبادت تو غافل کر دے، دھیان لگا دے، او چیز او دے نال میں دل بہلا نہیں سکدا۔ اللہ اکبر۔ تے اج اسی چھوڑ دے نہیں کھیلاں نو، چھڈ دے ہی نہیں، اینا انہاں نو محبوب سمجھیا
کہ نہ سانو نماز دی فکر ہے، نہ سانو اذان دی پرواہ ہے، نہ اسی رب تعالیٰ دا خوف دل چ رکھنے ہاں۔ اوے اللہ دے بندے ہو جے نہ کھیلاں چ پے کے موت تہاڈی واقع ہو گئی تو رب دے ہاں کیڑا منہ لے کے جاؤ گے؟ کہ اللہ دی عبادت دا ٹائم ہے تو ادھر تسی کھیلاں چ لگے ہو۔ اس کھیل چ پیا جے تہاڈی موت ہو جاندا، کئی بندے کھیلتے کھیلتے مر جاندے نے، کئی نوں کھیلدیاں چوٹ لگدی ہے مر جاندے نے، دوڑدیاں کھیل دے اندر چوٹ گردے نے، دماغ دی ہڈی تے چوٹ آندی ہے مر جاندے نے، اور کئیاں نوں اٹیک ہو جاندا ہے مر جاندے نے کھیلدیاں۔ قیامت دے دن دنیا جڑا بھی حالت جائے گا اس حالت وچ ہی اٹھایا جائے گا۔ تو اللہ سبحانہ و تعالیٰ فرماندے نے، فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ، فرمایا وَمِنَ النَّاسِ لوگاں دے اندروں کچھ ایسے بھی ہیں نے مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيث، جڑے کھیل تماشے آدیاں چیزاں جڑیاں انہاں نوں خرید دے نے، انہاں دی خرید و فروخت کر دے نے، اور انہاں دے اندر پے جاندے نے، اور انہاں دے اندر پے کے رب دے بندیاں نوں اللہ دی بندگی تو جڑا گمراہ کر دیندے نے، اللہ دی بندگی تو غافل کر دیندے نے۔ صحابہ اکرام فرماندے نے لہو الحدیث تو مراد کھیل تماشا ہے، بعض صحابہ فرماندے نے اس تو مراد گانا بجانا ہے، گانے بجانے دیاں سرور دیاں محافل، ایسیاں محفلاں جنہاں دے اندر کھیل تماشا کیتا جاندہ ہے اور بندہ انہاں اندر مشغول ہو جاندہ ہے۔ شریعت اسلامیہ دی روح دے اندر گانا بجانا حرام ہے، آلات موسیقی حرام نے، گانا سننا حرام ہے، گانا گنگنانا حرام ہے۔ فرمایا اس تو بہتر ہے بندہ گنگنائے گانا گائے، اس تو بہتر ہے اللہ اکبر کہ بندہ یہ تو بہتر ہے گنگنان نالو گانا گنان نالو اپنے پیٹ اندر پیپ بھر لوے، یہ بہتر ہے گانا سنن نالو۔ قیامت دا دن ہویا ہے کنا دے اندر جڑا نا سیسا پگلا کے ڈالیا جائے گا جڑا بندہ گانے سنن دا رسیا ہے۔ اور کئی بندے پتہ ہی کردے نے، وہ آدھے راضی رہے رحمان بھی، ناراض نہ ہو شیطان بھی، اڈے بے وقوف نے۔ شروع دن دا آغاز اللہ دی کلام تو کرنگے، تلاوت تو کرنگے، گڈی چلان رہے نے تاں، دکان تے بیٹھے نے تاں، دفتر بیٹھے نے تد، جے کتے اللہ اکبر کم کرن رہے نے تاں سب تو پہلو تلاوت، اس تو بعد پھر جڑا کہ کوئی نعت کوئی قوالی، پھر گانے اج لگ پیندے نے، سارا دن گانے۔ گڈی ڈرائیو ہے جی مینوں نیند نہیں آندی، اور فٹے حال تیری اس عادت دا کہ بیٹھا تو موت دے منہ تے میں بدبختہ تے کردا کی ہے پیا، کوئی اتھے اللہ اللہ کر، کوئی رب کو معافی مانگ، کوئی استغفار کر، کوئی اپنی نیکیاں ودا، کوئی پتہ تینوں ہے تیری زندگی دا سفر آخری سفر ہوئے، اتھے بیٹھ کے موت دے منہ تے تو گانے سنن رہا ہے اور نال دوجیاں نوں بھی برائی اندر ملوث کر رہے ہیں۔ گانا بجانا سننا سنانا یہ خرید و فروخت کرنا بیچنا حرام ہے۔ دوسرے نمبر تے اللہ اکبر، ایسے کم کرنے والے انہاں نوں اپنا مکان یا اپنی دکان کرائے تے دینا، یہ بھی اس برائی دے اندر ملوث ہے، تعاون کرنا ہے۔ جبکہ اللہ کہندے نے فرمایا وَلَا تَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، ایک دوجے نال نیکی اور تقوی دے کماں اندر تعاون کریا کرو۔ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، نیکی نو لال تعاون کرو، برائی دے کماں اندر ایک دوجے دا ساتھ نہ دیا کرو، برائی دے کماں ایک دوجے دا ساتھ نہ بنو، ایک دوجے دی مدد نہ کرو، برائی دی مذمت کرو، او دا کم برائی کرنا لیاں دے نہیں آنا۔ اللہ اکبر، اے ماہ فروری ہے، اس ماہ دے اندر ماہ فروری دے پہلے ہفتے بسنت منائی جاندی ہے۔ آ دیکھو جنرل مشرف دے دور دے اندر بے شمار معصوم جاناں دا ضیاء ہویا، بے شمار ماواں دے پتر جڑے نے انہاں دے گلے کٹے گئے، اس ڈور نے، کیمیکلی ڈور نے کٹے۔
کئی دوشیزہ انہاں دے سہاگ اجڑے، اور کئی ماں باپ دے جڑے اکلوتی اولاد جڑی ہے وہ اس ڈور نے اللہ اللہ دنیا تو انہاں دی زندگی ختم کر دی تھی۔ جدو یہ معاملہ دیکھیا تو یہ نقصان مد نظر رکھدے ہیں اتنے پابندی لگا دیتی۔ پابندی لگی، اج دی ساڈی موجودہ حکومت نے دوبارہ اس پابندی نو ختم کر کے انہاں دیکھیا کیڈا کمال دا کم ہو رہا سی۔ 5 فروری یکجہتی کشمیر دا دن ہے، عالمی دن ہے، کشمیر والے نال ہمدردی۔ ویسے تے سارا سال 11 مہینے تے اللہ اللہ 28-29 دن سانوں خیال نہیں آتا کشمیر دا، ایک دن بس انہاں نال اظہار یکجہتی نعرے لگا کے جلوس نکال کے محافلہ انعقاد کر کے تے اسی سمجھنے سانوں بڑا انہاں نال ہمدردی ہے۔ اے فضول دیاں باتاں نے۔ اللہ اکبر۔ اہل کشمیر، کشمیر والے آواز سے دعاواں کردے رہنا چاہیے اور انہاں دی آزادی واسطے جڑا کوشش کردے رہنا چاہیے۔ اس دن نو بسنت دے تہوار اندر بدل کے کشمیر والے نال کوئی انہاں دے حق وچ آواز نہیں اٹھائی گئی۔ فروری دے مہینے دے اندر ایک اور تماشا لگایا جاتا ہے۔ 8 فروری 14 فروری جڑا ہے وہ حیا باختہ کم کیتے جاندے نے، ویلنٹائن ڈے منایا جاتا ہے، عالمی بے حیائی دا دن، عالمی بے حیائی دا دن۔ اور اے بسنت دا جڑا ماجرا ہے، اے لاہور دے اندر دیکھو کروڑاں روپیے جڑا انہاں دا ضیاع ہویا ہے، لاکھوں روپے دیاں چھتاں جڑیاں نے وہ کرائے تے بکنگ ہوئی ہے۔ اللہ اکبر۔ 4 ارب روپیہ ہن تک جڑا وہ ضیاع ہو چکے ہے، 4 ارب۔ گورنمنٹ دی سمجھ نہیں آتی، مزدور غریب عوام پس رہی ہے مہنگائی دے اندر، اور انہاں نو تہوار دا پیا ہے۔ اور تہوار بھی انہاں نو بس ساڈے بھی مسلمان نے تہوار ہونا چاہیے، یہ بیک گراؤنڈ کی ہے، بیک گراؤنڈ کی وہ طرف دھیان کوئی نہیں، صرف جی سانو ایک جڑا ہے نا تماشا چاہیے، تماشا چاہیے، بڑے بڑے تماشے، اور وہ بڑے بڑے عروج تے بڑی بڑی رقم دا ضیاع ہو رہا ہے۔ ہوں یہاں کو کوئی نہیں یاد ہونا کہ جی کسی غریب دی بچی وال دھیان کرو، قربانی عظیم سنت ہے۔ قربانی دے موقع تے آخر گے جی ایڈا مہنگا جانور لین دی کی ضرورت ہے، کسی غریب دی بیٹی دا جڑا کہ وہ ہاتھ پیلے کر دے۔ ان تماشاواں دے تماشیاں دے اوتے کسے نو کوئی نہیں خیال، کسے نو کوئی احساس نہیں ہے، کسے غریب دا احساس نہیں، کسے دی بیٹی دا خیال نہیں۔ جو جی آئے کرو، بس صرف سانو تہوار منانا چاہیے، خوشی کرنی چاہیے۔ کی ہے جی یہ جناب موسم بہار ہے، اور موسم بہاراں دی خوشی اسی کر رہے ہیں۔ موسم بہاراں دی خوشی کرنی ہے اور طریقے نال کرو، خوشی کرن دا جڑا اسلام نے طریقہ دسیا وہ دی طرف دھیان کوئی نہیں ہے۔ ہن اے جڑی ڈور ہے کیمیکلی ڈور اور پتنگ بازی، اے جڑا ہے اسلام دی تے میں سمجھنا دی بات نہیں میں کردا کہ جائز ہے یا ناجائز ہے، کیونکہ دا تعلق ہی نہیں ہے۔ صرف ایک تانوں میں دسنے دی بیک گراؤنڈ کی ہے کہ کی جڑا کہ کس تو اس چیز نو ایجاد کیتا گیا ہے۔ سیال کوٹ دے اندر جدو اجے ملک دا ہندوستان پاکستان دا بٹارا نہیں ہویا، کٹھے رہ رہے ہیں اسی ہندو اور مسلم کٹھے، اللہ اکبر۔ تو کالج پڑھدے ہاں نوجوان ایک حقیقت رائے 14 سالہ ہندو دا بیٹا مسلمان نوجوانوں نال آپس میں بحث و مباحثہ ہو گیا، تکرار ہو گیا، لڑائی جھگڑا ہو گیا، آپس میں لڑ پے۔ اس بدبخت نے سیدہ فاطمہ رضی اللہ عنہا دی شان اندر واضح الفاظ اندر گستاخی کی تھی، اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شان اندر واضح گستاخی کی تھی۔ جدو انہیں گستاخی کی تھی نوجوانہ پکڑ لیا اور ماجرا پولیس تک گیا، پولیس آئی انہیں آ کے تحقیق کی تھی، اور اپنی بات تے بجائے نادم ہوتے انہیں اقرار کیتا کہ واقعاتاً میں کم کیتا اور جان بوجھ کے کیتا ہے۔ اور اس مقدمے نو لاہور دے اندر لے آندا گیا، ہائی کورٹ دے اندر۔ جدو لاہور اندر لے آندا گیا، لاہور دا جڑا
जज सी वो बंदा दना, उन्हें देखा और उन्हें कहा कि यदी एक ही जड़ा कि सूरत है तलाफी दी कि ये बंदा मजहब हिंदू छोड़ के मुस्लिम हो जाए और माफ़ी मंगे। जबकि कह लगा मैं ये काम नहीं करना, मैं अपना मजहब नहीं छोड़ना, अपने मजहब से पूरा रहा है। और फिर एक काम आया, मामला आया कि इनू सज़ा सुना दी गई, फांसी की सज़ा। और ख्वाजा सईद हुण उत्थे कहा जाता बाबे की टेरी लाहौर के अंदर, इस जगह ते इनू फांसी दिता गया और इत्थे ले आके इहदी जिहड़ी है ना जिसम का जिहड़ा उहनूं जला के उहदी राख नूं दफनाया गया। और सारे हिंदू इत्थे इकट्ठे होए और जिस दिन इकट्ठे होए ने इन्हां उत्थे नूं दफन करके इहदी ढेरी बना दी। और एक कालू राम हिंदू ये सरमायादार सी, इस बदबख्त ने की कीता है, इन्हें उत्थे मज़ार बना के और उहदी याद के अंदर आइंदा साल इन्हें उस जगह ते पतंगा उड़ानियां शुरू की, बड़ा रुपया लगाया। और हिंदू सारे इस जगह ते जमा होए कि असी इहदी याद के अंदर दिन मना रहे हैं। इहदी याद के अंदर जिहड़ा हिंदुओं के अंदर असल के अंदर इहदी पीछे एक बैकग्राउंड है। हिंदुओं के अंदर ये रस्म इस तो पुरानी है कि वो इस दिन नूं जिहड़ा ना वो मौसमे बहारा, इस दिन की करते, इस दिन जर्द रंग के कपड़े पाते सारे हिंदू और जर्द रंग का खाना जिहड़ा हलवा तैयार करते और उन्होंने तकसीम करते और ये तसव्वर देंदे कि जर्द रंग हरियाली का जिहड़ा कि ये निशान है, क्योंकि सरसों के फुल जर्द रंग के होंदे ने। तो लाहौर के अंदर इनू इस रस्म नूं जिहड़ा ना इजाद किया गया। और फिर देखो तुसी पूरे इंडिया के अंदर लाहौर तो सिवा किसी जगह पर बसंत नहीं मनाई जाती, सिर्फ लाहौर अंदर ही क्यों है और इस जगह पर क्यों मनाई जाती है? इस जगह पर अज भी वो बदबख्त गुस्ताखे रसूल बेईमान उस जगह पर ओदी जिहड़ा कि समाधि दबी है, जिथे उस जालम नूं फांसी दिता गया, उत्थे दा मज़ार बनया और ओदी याद के अंदर दिन मनाया जाता है। साडे मुसलमान भी जनाब ठग बजा के मनान डे, उन्हें नहीं पता कि बैकग्राउंड की है। फिर ये अंदर एक चीज़ है कि माल का ज़िया बड़ा है, कोई फायदा नहीं, महद अपने आप को ध्याने लाने का। और फिर जेडे ये रशिया ने पतंगा उड़ान वाले ने वो महंगी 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 डोर, कैमिकल डोर कितनी महंगी है, हुण तुसीं वेखिया सोशल मीडिया ते तकरीबन 25,000 रुपए की डोर और पतंगा इसों भी महंगिया महंगिया 50,000 रुपए की एक पतंग आ रही है। ए बेवकूफो, तुहानूं क़यामत दे दिन रब ताला ने पूछना है कि माल मैं दिता ते उन्होंने कमाया ते लाया किथे ने, किहड़े रस्ते च उजाड़ के आए हो। नेकी की तरफ आखो तो मौत पैंदी है, मसाजिद की आखो लाओ तो जी है कोई नहीं, फजूलियात लगवियात लहब लाभ ते बेतहाशा और दौलत उड़ान रहे हैं बेवकूफ। और साड़ी गौरमेंट को चाहिए कि नुकसान बड़ा है, ये अंदर वेखो ना कई जाना का ज़िया। और फिर इस एक त्यौहार को मनाने वास्ते इन्नी सख्ती गौरमेंट ने कर दी है लाहौर के अंदर कि जी अपनी बाइक जिहड़ियां ने उन्होंने उत्ते तुसी जिहड़ा वो फ्रेम लगाओ, तारां लगाओ, लोहे दियां बनियां तारां लगाओ, ताकि ये दिन जिहड़ा मनाने वाले वो मनान, तुहानूं कोई परेशानी ना होए। देखो फिर उत्थे जिहड़े रुपये लग रहे हैं वो कोई थोड़ी रकम लग रही है, वो भी रकम का ज़िया हो रहा है। फिर यदा नुकसान ही नुकसान है, कईयां दे गले कट्टे। और फिर वो मंजर नहीं सामने अखां तो जाता कि लाहौर की शहर सड़क पर एक बाप अपनी बेटी नूं लैके जा रहा स्कूल कॉलेज छोड़न वास्ते और ओदी डोर उस दे गले ते फिरी और बाप दे सामने बेटी जिहड़ी है वो अल्लाह अकबर खून अंदर लथपथ और बाप जिहड़ा वो आवाज़ा दे रहा है कि खुदारा ए जिहड़ा जान दा खेल इनू बंद करो, इनू बंद किया जाए। साडी गौरमेंट वो भी पता नहीं, मैं समझा उन्हें आख्या कि एक सियासत एक जिहड़ी है ना बुरी चीज़ है। उन्हें कहा इनू आवाम नूं इहदे ध्याने लाओ ताकि जिहड़ा ना असी अपने मिशन अंदर जिहड़ा कि कामयाब रहीए, साडी तरफ किसी का ध्यान ना आए। तो बहरहाल ये पाबंदी जिहड़ी लगी सी ना, ये पाबंदी ही रहनी चाहिए। ਇਹਦਾ नुकसान ही नुकसान है, माल का नुकसान है, जान का नुकसान है, वक़्त का ज़िया है। और फिर
چھٹی کر کے تے اے دن منایا جاتا ہے مزدوراں دی مزدوری، جنہاں بیچارے ایک دیہڑی لگا کے اپنے گھر دا چولہا چلانا ہے، انہاں دے واسطے پریشانی، نقصان ہی نقصان ہے، فائدہ کوئی بھی نہیں، قومی خزانے دا فائدہ کوئی نہیں۔ اور پھر ویکھو ایک دن دے اندر لاہور دی جڑی سروے کیتا رپورٹ انہاں کیا ایک دن دے اندر کروڑاں دا کاروبار ہویا، کروڑاں روپیہ دا، کروڑاں دی ڈور، کروڑاں دی گڈی جڑی ہے پتنگ جڑی ہے وہ فروخت ہوئی ہے ساڈی۔ وہ آندے نے لو جی تسی آندے ہو کہ یہ درستنی نو بند کیتا جو ویکھو کنا یہ فائدہ ہے، کل یہ بھی کہہ دیں کہ حرام چیزاں شراب نشاور افیون یہ جی یہ بھی فائدہ ہے، وہ لوگ ویچتے ہیں خریدتے ہیں لیندے نے، یہ بھی فائدہ، کل نو گورنمنٹ آکھے گی یہ بھی جڑا کہ اور جڑا کم گورنمنٹ تمہیں کہندی اللہ اور اللہ دے رسول دی نافرمانی ہوئے پاویں تسی وہ کر لو گے۔ اللہ پاک نے کہا اطیعوا اللہ و اطیعوا الرسول، میری اور میرے رسول دی بات نو منو، اور فرمایا کہ ہر او چیز جدے اندر اپنے خالق دی نافرمانی نہیں او دے اندر مخلوق دی تابع داری ہے، اور جدے اندر خالق دی نافرمانی ہے او دے اندر مخلوق دی تابع داری نہیں، پاویں او ماں باپ دا رشتہ ہے، پاویں او خاوند بیوی دا رشتہ ہے، پاویں او بھائی بھائی دا رشتہ ہے، پاویں او پارلیمنٹ دا رشتہ ہے، پاویں او گورنمنٹ کیوں نہیں کہہ رہی جیڑی چیز حرام ہے وہ حرام ہے، جیڑی ممنوع ہے اسلام نے قرار دیتی ہے وہ ممنوع ہے، وہ جائز نہیں ہو سکتی۔ دنیا دی پاویں جتنی مرضی جڑا کہ زور اور ٹل کے انہیں لگا دیتی جائے، دولت جڑی ہے زور جڑا لگا دیتا، جیڑی چیز حرام اسلام نے کیتی وہ حرام ہی ہے، وہ حلال نہیں ہو سکتی۔ حرام دے پیچھے پہ کے اپنے خالق تو مالک تے اپنے محبوب نو ناراض کر کے دنیا تو نہ جایا جائے، حلال دے پیچھے پو۔ اللہ پاک کہندے نے کلوا واشربوا ولا تسرفوا انہ لا یحب المسرفین، فرمایا کھاؤ پیو بھی حلال، ذرائع نال کماؤ بھی حلال اور کھاؤ بھی حلال، اور فرمایا فضول خرچی نہ کرو، فضول خرچی کرنے والے نو اللہ پسند نہیں کر دے۔ اور اللہ پاک کہندے ان المبذرین، جتھوں میں بات شروع کیتی سی، شیطان رحمان دا دشمن ہے، رحمان دا ہی نہیں، اللہ کہندے نے شیطان انسان دا بھی دشمن ہے، انہ لکم عدو مبین۔ اوتھی ختم کرنا، اللہ پاک کہندے نے ان المبذرین کانوا اخوان الشیاطین وکان الشیطان لربہ کفورا۔ اللہ کہندے نے بے جا اپنی دولت دا اسراف کرنے والے شیطان دے بھرا نے۔ لوگ تسی شیطان دے بھرا بننا پسند کر دیو کہ رحمان دے بندے بننا پسند کر دیو؟ اور ایک موقع تے صحیح حدیث مشکات دی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے کہ میرے بھائی سانو اللہ دے محبوب نبی نے اپنا بھرا کیا ہے، میں حوالے دا ذمہ دار الحمدللہ، جڑی بات کراں گا اودی میں ذمہ داری اٹھاواں گا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے بھائی تو اسا اللہ دے محبوب دے بھائی بننا ہے یا شیطان دے بھائی بننا ہے؟ اے سوچو، اس واسطے کوئی بھی ایسا کم جڑا اسلام نے حرام قرار دیتا ہے، کبوتر بازی حرام ہے، ککڑ لڑانا، بٹیر پالنا اس نیت نال کے لڑائی کران گے، جوا کھیلاں گے، جوا کھیلنا حرام ہے اسلام دے اندر، جوا کھیلنا حرام، شرط بازی حرام ہے، جوا اگر دیکھو گھوڑ دوڑی جڑی ہے گھوڑ سواری اسلام نے مشروع قرار دیتی ہے، اگر انہوں اسی شرط لگا کے کران گے تو یہ بھی حرام ہے، شرط حرام ہوئے گی، شرط حرام ہے، جوا حرام ہے۔ اور اسی طرح اللہ اکبر، نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ کاہن دی کمائی حرام ہے، یعنی جڑے ٹیوے لان والے نے، اور اس طرح فرمایا وہ عورت جڑا اپنا وجود فروخت کر دی او دی کمائی بھی حرام ہے۔ نبی اکرم علیہ السلام نے فرمایا کبوتر باز نو آپ سے فرمایا شیطان ہے، سنن نبی داؤد دی حدیث ہے، تو ایک کام کرنے والا بھی شیطان ہے، کبوتر رکھنے، کبوتراں نو پالنا، کبوتراں دی شرط لگانا، کبوتر اڑانے، یہ بھی حرام کام ہے۔ اسلام نے جنہ چیزاں نو حرام کیا وہ حرام نے، وہ حلال نہیں ہو سکدیاں، جیڑیاں حلال نے انہاں دے پیچھے جاؤ، انہاں دے پیچھے رہو، اللہ تعالیٰ دے بندے بنو، نبی علیہ السلام دے بھائی بن کے دنیا تو جاؤ۔ نبی علیہ السلام نے صحابہ کہنے لگے یا رسول اللہ کیا اسی تواڈے بھائی نہیں ہے؟
آپ فرماندے نے انتم اصحابی، تسی میرے صحابی ہو۔ فرمایا میرے بھائی میری امت دے او نے جڑے قیامت دے قریب فرمایا آخری وقت ہون گے، یعنی کہ آپ میرے بعد، تو او انہیں جڑے آپ صلی اللہ علیہ وسلم طریقے نو اپنان والے نے۔ اللہ سانو توفیق دے کہ اسی آپ صلی اللہ علیہ وسلم دے طریقے نو فالو کریے۔ سب تو بہترین طریقہ نبی علیہ السلام دا پچھلے جمعہ دسیا سی، خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم، بہترین طریقہ آپ صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے۔ تو اللہ سانو آپ اپنے محبوب علیہ السلام دے طریقے نو فالو کرن دی اللہ توفیق دین۔ غیراں طریقے نہ چلو، شیطان دے رستیاں تے نہ چلو، شیطان دی راہاں تو بچو۔ اللہ سانو بچن دی توفیق عطا فرمان، صراط مستقیم تے اللہ گامزن فرمان۔ آمین۔ آخر دعوانا الحمدللہ۔